دن وانگو روشن راتاں ہیں، دن وانگو روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب راکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جس وچ نہیں پیار نبی دا۔ سارے انبیاء صفاں وچ میرا نبی امام، کل انبیاء صفاں وچ میرا نبی امام، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام، کل انبیاء تو اچا، کل انبیاء تو اچا، میرے آقا دا مقام، اچھی آنکھو سبحان اللہ، ہجے آواز نہیں آئی، او جنو جنو نبی پاک نل پیارے ذرا سجا ہاتھ چک کے آنکھو سبحان اللہ۔ اس لیے میں کہہ رہا سارے انبیاء صفاں وچ میرا نبی امام، کل انبیاء صفاں وچ میرا نبی امام، فلکاں تے رب نے سدیا مہمان بنے رب دا، فلکاں تے رب نے سدیا مہمان بنے رب دا، فلکاں تے رب نے سدیا مہمان بنے رب دا، جبریل لین آیا ویلا سی ادب دا، او سدرات جا کے سونا، سدرات جا کے سونا بنے رب دا مہمان، کل انبیاء صفاں وچ میرا نبی امام، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام، پتھراں وی کلمہ پڑھیا بو جال دی مٹھی وچ، پتھراں وی کلمہ پڑھیا بو جال دی مٹھی وچ، جبریل آوے جاوے میرے آقا دی گلی وچ، سردار نوریاں دا، سردار نوریاں دا، میرے آقا دا غلام، کل انبیاء صفاں وچ میرا نبی امام، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام، او پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے، او پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے، او حق دیاں کرناں لیندے چڑھ دے گئیاں نے، اچھی آنکھو سبحان اللہ، کل پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے، او حق دیاں کرناں لیندے چڑھ دے گئیاں نے، او جڑے میرے نبی دے نیڑے آئے نے، او سینے لا کے سونے کول بٹھائے نے، مکھڑا تک کے
کلمہ پڑھ لیا کئیاں نے مکھڑا تک کے ہاں مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے او حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے. السلام علیکم.